طرفوں آیا تاجر حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت یمن دے اندروں آیا آ کے کہن لگا تاجر امیر المومنین سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے دروازے تے آ کے دستک دیتی، اے امیر المومنین تسی ساڈے امیر ہو، میں مقروض ہو گیا، قرضے دے اندر ڈب گیا، مقروض ہو گیا، لوگ دروازے تے آن لگ پے، اے امیر المومنین میرا قرضہ اتار دیو، میری ہیلپ کر دیو، میری مدد کر دیو۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے پانی پلایا، پانی پلا کے آکھیا اے بندہ خدا، او جڑا سامنے گھر نظر آ رہا ہے اس گھر دے دروازے تے چلا جا، دستک دے، اندروں عثمان بن عفان آئے گا، اس دے سامنے اپنا سوال رکھ دیں، اس دے سامنے اپنا مسئلہ رکھ دیں تے عثمان تیری ضرور ہیلپ کرے گا، تیری ضرور مدد کرے گا۔ بندہ کہن لگا سیدنا ابو بکر صدیق نو امیر المومنین میرے تے 100 یا 200 درہم قرضہ نہیں، 3000 درہم میرے تے قرضہ ہے، ایسا وقت تسی تے حاکم وقت ہو، تسی تے امیر المومنین ہو، تسی میرا قرضہ اتار سکدے ہو، کسے بندے دی طرف نہ بھیجو۔ امیر المومنین سیدنا صدیق اکبر فرمان لگے، اے بندہ خدا تیرا دروازے تے جانا کم میں، اللہ دا تیرا کم کر دینا عثمان بن عفان دے ذریعے کم میں، چلا جا اس دروازے تے جا کے دستک دے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ، سب کہہ دو رضی اللہ تعالیٰ، کہہ دو محبت دے نال رضی اللہ تعالیٰ عنہ، دروازے تے دستک دیتی۔ وہ بندہ کہن لگا میں دروازے تے دستک دیتی، حضرت عثمان دی مینوں آواز آ رہی ہے، اپنے بچیاں نو ڈانٹ رہے نے۔ ڈانٹ کس گل تو رہے نے کہ تسی دودھ دے اندر شہد ملا دیندے ہو، دو مٹھے کر کے دودھ پیندے ہو، مدینے دے غربا، مدینے دے مساکین دودھ تو ترس رہے نے تے تسی شہد پا کے دودھ کر دے ہو، دودھ ویسے ہی مٹھا ہوندا ہے، تسی شہد پا کے دو مٹھے کر کے دودھ پیندے ہو۔ او بندہ دل دے اندر سوچن لگا کہ جیڑا بندہ اپنے پتراں نو ڈانٹ رہا ہوئے کہ شہد والا دودھ نہیں پینا، او بندہ میری ہیلپ کی کرے گا، میری مدد کی کرے گا۔ ایسے خیال دے اندر سوچ رہا سی کہ حضرت عثمان بن عفان دروازے تو باہر آ گئے رضی اللہ تعالی، آ کے پوچھیا اے بندہ خدا کی گل ہے؟ وہ کہن لگا اے عثمان میں یمن دے اندروں آیا، میں تاجر سا، بڑا تاجر سی، حالات کلٹی کھا گئے، پہلے بڑا پیسہ ہوندا سی، ریل پیل ہوندی سی، آج حالات بدل گئے، میں مقروض ہو گیا، قرضے دے اندر ڈب گیا، 3000 دینار و درہم میرے تے قرضہ ہے، میری کچھ ہیلپ کر دیو، میری کچھ مدد کر دیو۔ وہ بندہ کہندا ہے میں اس ویلے حیران ہو گیا جس وقت حضرت عثمان دے گھر دے اندروں جڑی سب تو پہلے میرے لئی چیز آئی وہ دودھ دے اندر شہد ملیا ہویا آیا۔ بیٹے نو بول رہے سن تے لیکن مہمان واسطے دودھ والا شہد عطا کیتا، کیسی سخاوت عثمان دی۔ فرمایا اے بندہ خدا اے دودھ پیو، دودھ پیتا، اپنے غلام نو آواز ماری، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا غلام آیا، غلام نو اشارہ کیتا، غلام چلا گیا۔ کچھ دیر گزری، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے اس بندے نو آکھیا کہ باہر چلا جا، میرا غلام اٹھ لے کے آیا ہے، اس اٹھ دے اوپر سازو سامانے، تیرے لئی میں 6000 دینار اس اٹھ دے وچ رکھ دیتے نے، تیرے بچیاں دے کپڑے بھی میں رکھ دیتے نے، تیرا قرضہ بھی اتر جائے گا،
تیرے کئی مہینیاں دا راشن بھی میں عثمان نے اٹھ دے اندر رکھ دیتا ہے، تے جا چلا جا، اٹھ لے جا۔ اللہ اکبر کبیرہ۔ وہ کہنے لگا عثمان میں بڑی دور تو آیا، میں اٹھ واپس کیویں کرنا آواں گا؟ حضرت عثمان کہنے لگے او جھلیا، میں عثمان نبی دا صحابیاں، اور میں صرف پیسے نہیں، صرف راشن نہیں، صرف کپڑے نہیں، کپڑے بھی لے جا